أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک دی آواز آئے ایک دفعہ سارے پڑھ لو پیار اور محبت دے نال تاکہ اللہ کی راضی ہو جان. سونے مدینے والے نبی سلطان بھی راضی ہو جان جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے. آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اور اللہ پاک دے فضل نال اپنے ماں باپ اور اساتذہ اور مخلص یاراں دوستاں پراواں دی دعا نال نبی علیہ السلام دی لخت جگر نور نظر اور دل دا ٹکڑا سیدہ فاطمہ تو زہرا بولو رضی اللہ اونا دی سیرت دیاں چاند چل گیاں بیان کرنیاں چاہنا دعا فرماؤ میرا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے. بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندر رسول دی گل سننی. اللہ پاک نے اپنے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا فرمائیاں اور پہلی بیٹی سرکار نے ان دا نام بڑے چاہ دے نال بڑی محبت دے نال سیدہ زینب رکھیا. اللہ پاک نے نا دوسری بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے ان دا نام بڑے چاہ دے نال سیدہ رقیہ رکھیا. اللہ نے تیسری بیٹی عطا فرمائی نا نبی علیہ السلام نے ان دا نام بڑیاں چاواں دے نال سیدہ ام کلثوم رکھیا. اللہ نے چوتھی بیٹی عطا فرمائی نا میرے سونے نبی نے ان دا نام بڑی محبت دے نال بڑیاں چاواں دے نال سیدہ فاطمہ تو زہرا بولو رضی اللہ تعالی عنہا. سارے بولو رضی اللہ تعالی عنہا. کون فاطمہ جن دے بارے اللہ دا قرآن آند ہے اہل بیت سونے نبی دے اہل بیت شامل. کون فاطمہ جن دے بارے سرکار آکھے ہیں فاطمہ میرے جگر دا ٹکڑے قرآن آند ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. سن لو تیان دے نال
میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے چوتھی بیٹی عطا فرمائی نا سیدہ فاطمہ دی عمر 9 سال دی سیدہ فاطمہ 9 سال دی ہو گئیاں پیار تے بچپن تو ہی بڑھائے سرکار نو اپنی بیٹی دے نال کدی میرے نبی اپنی بیٹی نو اٹھا کے ان کر کے بیت اللہ چ لے آندے سن کدی میرے نبی بازار چ لے کے چلے جاندے سن اینا پیار سی سرکار نو اپنی بیٹی دے نال بچپن چ گودی اٹھا لیندے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ دی عمر جس ٹائم 9 سال دی ہوئی نا تے سیدہ خدیجہ الکبریٰ بیمار ہو گئیاں رمضان المبارک دا مہینہ نا ماں دی سیدہ بیمار ہوئیاں تے 10 رمضان المبارک نا آپ سرکار بیت اللہ چ نماز پڑھ کے اپنے گھر تشریف لے کے آئے نا تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دیاں نظرہ میرے پاک محمد چہرے تے پہ جاندیاں نے تے سیدہ خدیجہ الکبریٰ کہن لگیاں آندیاں نے سونے آج میری گل تے سننا سرکار سیدہ دے قریب آئے نا سیدہ خدیجہ الکبریٰ دیاں آنکھاں چوں ترے پترے پاسوں بگن لگ پیانے تے نالے میری سرکار نو کہن لگیاں آندیاں نے سونیا اے میرے کپڑے ویندے پیجے اپنا کرتا پھڑ کے نا ان کر کے نبی پاک دے سامنے کر دیتا نا ایک کرتے نو ٹانکے لگے سن اینو تروپے لگے سن تے سیدہ خدیجہ الکبریٰ نے اپنا کرتا سرکار دے سامنے کر کے رو پیاں آندیاں نے میرے سرتاج آوین دے پیونا اے میرے کردے والے کے ٹانکے لالا کے میں گزارے کرنی پیاں سونے میں او خدیجہ سن ایسا لباس پہن دی سن سونے جتوں میں لنگ دی سن مکے دی عورتاں میرا لباس ویکھن لی بار آ جاندیاں سن ایسا مہنگا لباس میں پہن دی سن سونے تو اڈے نے کاچی آئیاں اے میرا لباس ویکھ لو اج تکرا میں تواڈے کولوں لباس دا مطالبہ نہیں جے کیتا اپنی جُتی والے اشارہ کر کے کہن لگیاں آندیاں نے میرے سرتاج محمد درود پاک دی آواز آج جناب محمد صلی اللہ علیہ وسلم آج تکرا میں تواڈے کولوں جوتی دا مطالبہ نہیں جے کیتا میرے سرتاج ہونے میں لگن دیا ہون میں دنیا فانی تو جان لگیاں ہونے میں لگن دیا نا ہون تواڈیاں میریاں جدائیاں پہن لگیاں نے سونے نبی جی ہون میں 2 گلاں کرنیاں جانیاں اللہ دا نا جے میری گل نہ موڑنا آ فرمان لگنے خدیجہ میں تیریاں گلاں کیویں موڑ سکنا نی خدیجہ میں تیریاں وفاواں کیویں بھول سکنا نی خدیجہ تو تے او خدیجہ جس ٹائم میں مکے والیاں نو واز کر کے کرے آندا سی تو خدیجہ میرے حوصلے بڑھاندی سی ایک دنوں بھی خدیجہ مینوں ٹائم یاد میں مکے والیاں نو واز کر کے آیا نا کسے مینوں پتھر ماریا نا تے میری باں تے زخم آ گیا نی خدیجہ میں کرے وڑدا گیا نا تیرے کو برداشت نہ ہو سکیا تو جلدی نالی آپ دا دوپٹا لا کے اندی ساڑ کے سوا بنا کے میرے زخم تے لان لگ پئی سے نی خدیجہ میں تیریاں وفاواں کیویں بھول سکنا خدیجہ بول اج کی بول نہیں بول ایتھوں ایک
اور بھی نقطے دی گل یاد کر لو، اوے وفاواں یاد رکھیا کرو، او نکی نکی گل تو ساریاں وفاواں تے پانی نہ پھیر دیا کرو، او چھوٹی چھوٹی گل تو ساریاں وفاواں نو ان کر کے او ساریاں وفاواں دریا چ نہ روڑ دیا کرو۔ میرے نبی آکھیا نہیں ختیجہ میں تیریاں وفاواں نہیں بھول سکدا نا، اج بول کی آکھنا ہی سیدہ ختیجہ روئی جاندیاں نے۔ ادھر سیدہ فاطمہ تو زہرا بیٹھیاں سن، 9 سال دی عمر ہے نا، اوے 9 سال دا بچہ کڈا کو آندا ہے نا، سیدہ فاطمہ دی 9 سال دی عمر ہے تے سیدہ ختیجہ الکبریٰ نے اپنا ہاتھ اپنی دھی دے سر تے رکھیا تے نالے سیدہ ختیجہ رو پئیاں تے سیدہ فاطمہ بھی رو پئیاں تے ماں جی ختیجہ ہچکیاں لے لے کے کہن لگیاں میرے سرتاج آج میری بیٹی آج ماں دی محبت و محروم ہون لگی ہے، میرے سرتاج آج میری بیٹی دے سر تو ماں دا سایہ اٹھن لگا ہے نا، آج میری بیٹی دے سر تو ماں دی شفقت جان لگی ہے نا، میرے سرتاج اے میری بیٹی مینوں بڑی پیاری لگ دی ہے، اے سب تو چھوٹی بیٹی مینوں پتراں نالوں بھی پیاری لگ دی، میرے سرتاج میں فوت ہو جاواں اس میری بیٹی نو کدی بھی چٹکیا جینا، اس میری بیٹی نو کدی بھی انہوں دبایا جینا، میرے سرتاج میں فوت ہو جاواں اس میری بیٹی نو ساری عمر سینے لا کے رکھیا جی، اس میری دھی دے سر تے شفقت والا ہاتھ پھیر دے رہا جی، میرے سرتاج تو سامری دھی فاطمہ جدوں بھی ملنا ہے نا، جیسا ٹائم بھی ملنا ہے نا، انہوں تو سامری دینوں دو پیار دے دینے، ایک ماں ختیجہ والا تو سام پیار دینا ہے، ایک باب محمد والا پیار دینا ہے، اور شام کوٹیاں ماں جی ختیجہ دی اتھرو ڈگی جان دے رہے، اپنی بیٹی فاطمہ والے بیٹھ کے نا تے نالے کو اور بھی چل گل کی دینا، آدھیاں نے میرے سرتاج ایک میں اور بھی چہدہ مطالبہ کرنا جانیا، فرمان لگنی عائشہ بول کی بولنائی تے سیدہ ختیجہ بول کی بولنائی تے ماں جی ختیجہ الکبریٰ کہن لگیاں ان کر کے میرے نبی دے موڑیاں والے اشارہ کر کے کہن لگیاں میرے سرتاج اے تواڈے موڑیاں تے جڑی چادر ہے نا جنیاں اللہ سمان تے قسمہ کھا رہے ہیں، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا، میں چادر جیسا ٹائم میں فوت ہو جاؤں یہ چادر میرے آخری وراں کفن تے پا دینا، فرمان لگے نہیں ختیجہ اے چادر دا مطالبہ کیوں بھی کرنی ہے، میرے سرتاج ایسا کر کے مطالبہ کرنی، ساری عمر کچھ نہیں منگیا ہن دنیا تو جان لگیا چادر دا سوال کرنی، میں جانیا میں فوت ہو جاواں اے چادر میرے کفن تے پا دیتی جائے نا، میں جانیا میں قیامت تک تواڈی کالی چادر دے تھلے ہی سوتی روان، اور شام گوڑیاں اس تو بعد پھر میرے نبی نے آدھی بیٹی فاطمہ دے نال سیدہ ختیجہ الکبریٰ دی روح پرواز ہو جاندی، سیدہ فوت ہو گئیاں تے سیدہ فاطمہ امی دے کول بے کے روندیاں پیاں نے، ماں دے کول بے کے اتھرو بہاندیاں پیاں نے، اوے موت تے نہیں ویکھیاں اے تے جنتیاں عورتاں دے سردار دی، جنتیاں عورتاں دے سردار عورتوں دی ماں ہے، اوے ملک الموت تے نہیں ویکھیاں اللہ دا وعدہ آندا گیا ہے نا، اِنَّ أَجَلَ اللَّهِ
اذا جاء لا یؤخر اور تے ایک منٹ بھی نہیں وسا ایک منٹ دا بھی نہیں ٹائم دیندا اور ایک دن موک جانے نسام ایڈا مان نہ کر جندڑی اوے نامان کری نہیں ہو ٹائم ملدا ایک دن موک جانے نسام ایڈا مان نہ کر جندڑی ایتھے بڑے بڑے ایتھے بڑے بڑے ہو گئے تمام ایڈا مان نہ کر جندڑی اوے خالی کسے نے جراران دے اوے سر چک گئے سرداران دے اوے نام مٹ گئے ایتھوں جگ جگ داران دے ایڈا مان نہ کر جندڑی اوے دور پین پرا ہو گئے جنہ دے فوت ہویاں نے پینا پراؤ میرے والے تکن اوے دور پین اوے جدا پین پرا ہو گئے اوے کیتے بچڑے جدا ہو گئے آئی موت فنا فنا ہو گئے ایڈا مان نہ کر جندڑی اوے نا مان کری جے نانا دل مننے ادھر جا کے نہ کو دو کو ادھر جا کے 1 کلومیٹر جا کے چاہتی ماری تے سمجھ آ جائے گی کیویں اور تینوں کلینوں چھاڑ ٹر گئیاں جنہاں دا تو مان کریں اور تینوں کلینوں چھاڑ ٹر گئیاں جنہاں دا تو مان کریں اللہ اکبر کرنے آواز ہاتھ بن بن پڑھنا جنازہ آج کتھے او شوخیاں گئیاں جنہاں دا تو مان کریں اوے اللہ اکبر کرنے آواز ہاتھ بن بن پڑھنا جنازہ اوے آج کتھے کتھے او شوخیاں گئیاں جنہاں دا تو مان کریں او شام کوٹی آئی دا گرہ تو آنا لیا اے میں کل ویکھن دیا سنج کر کے موبائل اندر لکھیا سی کہ شام کوٹ دیاں عظیم ہستیاں کدی تصویر کاری دری صاحب دیاں رہی کدی تصویر کاری حبیب الرحمن صاحب یزدانی دیا رہی اور کدی کندی فوٹو آ رہی کدی کندی فوٹو آ رہی سامنے فوٹو آندے پیسن تے میں ویکھدا پیاسا اے نہ کدی مینوں وچ چوکے تھے ملا دینا اوے نانا مٹی دا پھڑ ٹھیر بناون اوے مٹی دا پھڑ ٹھیر بناون اوے کر کے دفن گھرانو آون اوے خلے ہائے اوے خلے او تیریاں پیاں جنہاں دا تو مان کریں اوے خلے او جا اوے خلے تیریاں پیاں جنہاں دا تو مان کریں حضرت جی نہیں موت ویندی نہیں ویندی سیدہ خدیجہ الکبریٰ فوت ہو گئیاں تے سیدہ فاطمہ رو پیاں حضرت جی ماں ٹر جان تے رومن آئی جاندے اوے ماں دے جنازے اٹھن تے رومن آئی جاندے تو میں نبی دی بیٹی کیوں نہ ہوئے اوے ماں دی میت ویکھتا نبی دی بیٹی رو پئی اے تاں بیٹی ہے نا اوے ماں دی میت ویکھتا نبی رو پیسن حضرت صاحب اے تاں جنوں لگی ہوئے نا حضرت جی پتہ نہیں ہوندا ہے نا اے تاں جنہاں دیاں ٹر گئیاں نے حضرت صاحب تے انہاں نوں ہی پتہ ہے نا اوے تاں جنہاں مٹی پا لئی ہے نا جنہاں نوں سالاں دے سال لنگ کسے پتر
پتر کہہ کے آواز نہیں آ رہی حضرت صاحب تو انہوں ہی پتا ہے نا اللہ جنہ دیا ماما ٹر گئی اللہ جنت جی اللہ مقام عطا فرما دیں ایک بار اونچی آمین کہہ چھڑو ایک کون فاطمہ حضرت جی سن پھر تیان دے نال ایک دن میرے نبی کو لے روندیاں روندیاں چھوٹی عمر جینا میرے نبی کو لے روندیاں روندیاں آئیاں آگے سرکار دے سینے لگ گئیاں رو پئیاں میرے نبی تینوں ویکھے آتے پریشان ہو گئے فرمان لگے بیٹی فاطمہ دل دے ٹوٹے فاطمہ کی گل سیدہ روئی جاندیاں نے آکھے ابو جی او ابو جال بیمان اج مینوں ماریا ہی اور شام کوٹیاں بندہ پویں جڈا بھی ماڑا ہوئے نا اور بندہ پویں جنہ بھی کمزور ہوئے جندے کان چ تھی آ کے آواز چل پائے ابو مینوں فلان چودھری دے پتر نے راہ لگیا دیا چاٹ ماری اب دیوی نو دس دیوی میں رام دی پیسہ فلانے سردار دے پتر میں نو وٹا مارے آئی بندہ میں جنہ بھی مارا ہوئے نا واندہ اس تو پہلا میں مر جاندہ تے چنگ آج میری تینوں میرے بیٹھے آئی لوکی ماری جاندہ آج اسی جوانا مارے ضرورا اسی مارے ضرورا اسی بغیرتے نہیں نام ساڑھنے ہوندیاں ساڑھی پہنوں کوئی مار جیسی مرے چنگے اور سونے تے ساڑھے خیال نہیں اور تے میرے سونے پیغمبر دی بیٹی ہے نا میرے نبی رو کے کہن لگے نا نی بیٹی فاطمہ میری سونی پیاری فاطمہ او بیکھے نا تیرا چاچو ابو سفیان کھڑا ہے نا جائے میں جا کے اپنے چاچو سردار ابو سفیان نو تے دس کے آنا سیدہ فاطمہ ابو والو ہٹیاں تے سردار ابو سفیان والے ٹر پئیاں تے ابو سفیان نے ان کر کے سیدہ دے سر سے ہاتھ رکھے نالے آکھیا بیٹی فاطمہ رونی کیوں پئی تے سیدہ فاطمہ کہہ لگیاں چاچو ابو سفیان آج مینوں ابو جان نے مارے سردار ابو سفیان دے پیراں تھلوں زمین نکل جاندی آکھیا بیٹیاں میرے نال ڈر اند کر کے تلوار کولے کمان کولے ابو سفیان والے ٹر پینا اے بیمان آپ دے یاراں جے بیٹھا بیلیاں جے بیٹھا لاپاں پیا مار دیں ایویں بڑکاں پیا مار دیں سردار ابو سفیان نے کنی بھی سن لیا آن دے آج میں معاذ اللہ محمد دی تینوں چڑکاں دیتیاں نے آج میں محمد دی تینوں مارے ابو سفیان نے زور دے نال آج کمان ماری سب ایمان دے سرچن آکھیں ابو جالام تیرا چڑا ہو سکتا ہے تین دے باب محمد دے نال تیرا اختلاف ہو سکتا ہے نا ان دے باپ دے نال ابو سفیان کہن لگے اے مسلمان نہیں لیکن خونی جوش وجہ خونی کہن لگے اوہ ابو جالا آج تو بعد جے ساڑیاں دیاں والے ایسے میری بیٹی والے اکھاں چکیں گا ابو سفیان تیری اکھاں کڑ کے سوٹ دے گا آج تو بعد ساڑیاں بیٹیاں والے ہاتھ چکیں گا نا تیریاں باواں کٹ کے رکھ دیاں گا آج تو بعد ساڑیاں بیٹیاں والے جے پیر چکیں گا لتاں وڈ کے رکھ دیاں گا تے نال سیدہ فاطمہ نو کہن لگے سردار ابو سفیان پتہ کہ یہ سیانے بڑے سن دنا بڑے دنا یہ بعض بندے نا بڑے دنا ہوندے اللہ والو ہی بڑے سیانے ہوندے بعض بندے اللہ جاندنوں ایک ککھ بھی عقل نہیں ہوندی ایویں مجلس سے بیٹھے ایویں کوئی نہ کوئی بونگی مار بیندے چنگے پلے سرجے چنگے پلے نمازی زیانے بیانے بعد بیٹھیا مجلس سے کوئی نہ کوئی ایویں بونگی مار بیندے نے تماشا لا بیندے لیکن سردار ابو سفیان سیانہ بڑا سی دنا بڑا سی سمجھدار بڑا سی او جڑی اوہ دی جنگ ہوئی سی نا
ادو والے مسلمان نسل بنے تے جن نے اے انج کر کے آپ دی عقل ورتی سی نا جنگی مہارت دے نال سوچیا سی بھی انج کران گے تے جنگ ایک باری پلٹا مارے گی او سردار ابو سفیان سی او سارا کام سردار ابو سفیان دی سیانت اور دلیری حضرت خالد دی سی اور سیانت سردار ابو سفیان دی تے سردار ابو سفیان پتہ کیا کہ ہم کہہ لگے بیٹی فاطمہ اندے منہ تے چاٹا مارنا تے سیدہ فاطمہ چاٹا ماریاں تے بیٹی ہس پیندی ہے بیٹیاں ہس پین تے آسمان تے رحمت بھی ہس پیندی ہے بیٹیاں روایا نہ کر تھیاں نو روایا نہ کر اوے بیٹیاں دے ناخ نخرے برداشت کریا کر اوے چڑکاں نہ دیا کر اینا پتہ نہیں اگلے کر جا کے کنیاں کو چڑکاں زہنیاں نہیں اینا تے ہاتھ نہ اٹھایا کر تے سردار ابو سفیان آکھیا ان کر کے چاٹا ماریاں تے ہس پئیاں تے واپس آئیاں ان کر کے میرے نبی نے باواں پھیلائیاں تے سیدہ فاطمہ آندیاں سینے دے نال لگ گئیاں تے ہس پئیاں اوے سیدہ فاطمہ ہسیاں تے میرے پاک محمد بھی ہس پئے اور بیٹی ہسے نا تے باپ ہسی پیندا ہے نا تے میرے نبی بھی ہسے نا مینوں تے میں لگن دے زمین تے سیدہ مسکرائیاں نے آسمان تے رحمت بھی مسکرا پی ہوئے گی تے میرے نبی نے ادھر میرے والے تکنا اوتھے بیٹھے ہی ہاتھ چل چکے اللہ اللہ میرے سونے اللہ او ابو سفیان اللہ میرا دشمن ضرور ہے اللہ مکے دا سردار ہے اللہ اسلام دا دشمن بھی ہے اللہ اسلام دا دشمن ہے اللہ پر آج میرا انہیں کلیجاں ٹھار دیتا ہے انہیں میری روندی تینوں ہسا کے کلے اللہ میں تیرا نبی دعا منگنا کہ سردار ابو سفیان اسلام دی دولت عطا فرما اللہ میری دعائے اللہ سردار ابو سفیان کو مسلمان بنا دے تے سیدہ فاطمہ نے آمین چلا کے اور شام کو دیا اور بیٹیاں دیا آمین اللہ نہیں ہو موڑ دا ایک دن بیمان مکے والے ان کر کے بیٹھے سن ابو جال آندے ہوئے سرداروں تے چودریوں آج تو انہوں پتہ ہے نا او فلاں محلے دے اندر ایک اٹھ زبا ہویا ہے نا منو پتہ لگا ہے نا اون دی گندی اوجری بار پئی ہے نا اون تے موقع بنیا کھڑے او ویکھو محمد سجدے پہ آندے او ویکھو سجدے کی دی جان دے او ویکھو سجدے پہ آجے اے تو ثابت ہوندے اللہ والے ہمیشہ سجدے ہی پہ آندے چولا مارن والے چولا ماری جاندے نے کافر بے ایمان لانتاں لین والے کافر لانتاں لئی جاندے پر سونے نبی سجدے پہنے آکھیا جاؤ کون جائے گا اوجری کون لیاوے گا کون ایک بے ایمان اے بڑا بے ایمان انہیں ہاتھ باں کھلا کیتا اے آندہ ایک وڈا کام میں اے میں لیاواں گا لے نعوذ باللہ اے کو کام میں اے میں لیا اے چول بے ایمان جو دوڑیا انہیں گندی اوجری لے آنکے نا میرے پاک محمد موڑیاں دے رکھ دیتی ہے میرے نبی سائدے چے پہنے اوجریاں موڑیاں تے نے ہونے سارے حسن لگ پہ سارے حسن لگ پہ تماشائی حضرت صاحب کسی دا تماشا نہ بنایا کرو وقت چہرے پہچان لیندے کسے مسلمان دا تماشا نہ لاؤ کسے نو مصیبت چے وے کے ہسو بھی نہ وقت چہرے پہچان لیندے بھی کتھے ہسیا سی کیوں بھی وقت دا کو پتہ لگ دے یقین جانو ایک منٹ دا نہیں پتا ایک منٹ دا کہ چٹ چے وقت کے جا آ جائے نہ تماشے لے کر اے ہونا آج بھی فیس بک ہے نا یہ تماشا بک بن چکی تماشا بک کدی کسے عالم دی پگڑی اچھالی جا رہی کدی کسے عالم دے بارے گلنا ہو رہی ہیں
اللہ جاندا ہے کسے نو بھی خیال نہیں آندا کسے نو بھی اللہ حضرت جڑا کسی دا تماشا لاندا ہے نا او انتظار کرے میرا اللہ اون دے تماشے لوا دے ویکھ کیوں بھی اللہ اس بات تے قادر ہے کہ نہیں اچھی بول جڑا کسے مسلمان دا تماشا لاندا ہے نا کسے مسلمان میرا اللہ تماشے اون دے لا دیندا ہے لہذا کسے مسلمان دی کوئی خامی ہوئے نہ کمی ہوئے اونوں علیحدہ بہ کے سمجھا دیو بجائے اسے کہ تماشے لا دیو اللہ جاندا ہے اکثر ویکھیا میں مولوی کی مجال ہے کسے مولوی دا کوئی بیان کسے خطیب دا کسے شیخ الحدیث دا کوئی بیان آپ دی فیس بک آئی ڈی تو شیئر کرن نہیں کرن گے اندر کوڑ پریا ہے حسد بغض وہ نہیں کرن گے جو کسے عالم دین دی کوئی ماڑی جی کمی لب جائے پھر ایک خطیبی مولوی آپ دی فیس بک تو شیئر کرن گے تماشے لان گے جدو مسلمان ایک عالم دین دی اچھی گل او شیئر کرنو تیار نہیں مولوی صاحب کوئی خامی لب جائے تے او تماشا بنا دیو اوے نانم اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے جیسا کرو گے ویسا ہی بھرو گے نا تماشے لام اینا بھی تماشا بنایا کہن لگے او ویکھو اللہ دے نبی سید جے پیسن آدھے نے او ویکھو تماشے لائیں تے سونے دا یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے سرکار دے کرے گئے جا کے بوا کھڑکایا تے کہن لگے نہیں فاطمہ دوڑ کے آنا تو آڈے بابے دے کندیاں دے اوجری پئین اوجری بڑی وزنی تے سائدہ دوڑ کے آئیاں اور شام کوٹیاں بیٹیاں اللہ دی رحمتوں دیاں نے دوڑ کے آئیاں آگے میرے سونے نبی دے کندیاں تو سونے نبی دے موڑیاں تو اوجری لائی سیدہ فاطمہ روندیاں پئیاں نے تے نالے آپ دے دوپٹے دے نال اپنے ابو دے کندے صاف کر دیاں پئیاں نے اور کدے کدے پتر نبیاں نو بھی یاد آ جاندے کدے کدے بیٹے دی محبت نبیاں نو بھی یاد آ جاندی اج بیٹا ہوندا چلو پیو دے موڑیاں تو اوجریاں تے لا لیندا اج تیاں نو تے نانا پیندا اج میرے نبی نو بھی پتر یاد آ گئے حضرت جی کدے کدے نا نبیاں نو بھی بیٹے یاد آ جاندے سنن جی میں حضرت موسیٰ علیہ السلام دیاں بیٹیاں مدین دے علاقے چنا مدین دے علاقے دے اندر بکریاں چران دیاں ایک کنویں تے پانی پہلان لے آئیاں قرآن آدھے موسیٰ علیہ السلام پہنچے نا تے جا کے ویکھیا نا دو با پردہ با حیاں با پردہ دو لڑکیاں سیر تے کھڑیاں ہو کے نا سیر تے کھڑیاں ہو کے اپنیاں بکریاں نو پانی پہلان دا انتظار پیاں کر دیاں نے لوگ آ رہے نے بار بار پانی پہلا کے جا رہے نے تے موسیٰ نبی کہن لگے آدھے نے اللہ والیوں تُسی اپنیاں بکریاں نو پانی کیوں نہیں پہلان دیاں اینا اللہ والیاں دے اتھرو جا پہنا کہن لگیاں او ویر رائیاں مسافرہ اے مرد نے تے اسی عورتاں اے پانی پہلا کے چلے جان گے پچھوں اسی آدیاں بکریاں نو پانی پہلا لانگیاں تے موسیٰ نبی کہن لگے اللہ والیوں تو آڈا ویر تو آڈا برا او کیوں نہیں آیا تے تو آڈا ابو کیوں نہیں آیا اینا اللہ والیاں دے اتھرو ڈگر لگ بینا قرآن چے لکھے ہے قرآن دے اندر آدیاں نے وَعَبُونَا
شیخ کبیر او ویرا ساڈے ابو جی کمزور ہو گئے نے ساڈے ابو جی بڈھے ہو گئے نے تے ساڈا پرا ہے ہی کوئی نہیں اوے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں بڈھا باپ شعیب تے پت کوئی نہ بھائیاں بیٹیاں بکریاں چار دیاں اور پالا نہیں سی شعیب دا دل کرداں لذتاں چکھے سبہار دیاں اور دار اصل عقیدے دیاں کملیاں نے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں اور کدے کدے نبی نو بھی پتر یاد آ جاندا اور شعیب پیغمبر نو بھی پتر یاد آ گیا اج بیٹا ہوندا بکریاں تے چرا لیندا تے سیدہ فاطمہ نے اپنے ابو دے موڈیاں تو گند صاف کیتا نا اپنے ابو دے نا سونے سونے ہتھاں تے کپڑا ماریا اور میرے والے تک نام کون فاطمہ ابو دے ہاتھ صاف کر کے نا ان کر کے اپنے ابو دے ہاتھ آسمان والے چل کر دیاں نے آندیاں نے ابو جی اینا تواڈا تماشا لایا ہے نا اینا گندیاں اوجریاں سٹیاں نے ابو جان آؤ بے ایمان بیٹھے نے اینا واسطے بد دعائی چل کرو نا سرکار دیاں کھانچے ترے پترے پانسوں آگئے آؤ فرمان لگے نی فاطمہ میرے ہاتھ نہ چکی نی فاطمہ نی بیٹی میرے بد دعائی ہاتھ نہ اٹھاویں جے ایک بارا بھی میں کہہ دیتا اللہ جنو تیس نیس کر کے رکھ دے گا نی فاطمہ نانا نی میری بیٹی فاطمہ نانا ہاں جے تو آدھے بابے دے ہاتھ اٹھائی دیتے رہیں پھر میں بد دعا دی بجائے اینا واسطے میں دعائی چل کرنا حضرت جی کون فاطمہ میرے نبی فرمان لگے بیٹی فاطمہ جے میں بد دعا دے دیتی نا تے تو آمین کہہ دینا بیٹی فاطمہ تیاں دی دعا اللہ راتی نہیں کر دیں اللہ بیٹیاں دے اٹھے ہاتھ اللہ نہیں ہو خالی موڑ دن اور کون فاطمہ میرے پاک محمد دے دل دا ٹکڑا فاطمہ سیدہ فاطمہ جوان ہویاں رشتہ تے ہو گیا حضرت علی المرتضی دے نال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کہن لگے ساڑیاں مانو میری بیٹی فاطمہ نو تے تیار کرو نا سیدہ فاطمہ نو تیار کیتا گیا نا رستی دے ٹائم میرے نبی نے ان کر کے آپ کی بیٹی نو سینے لایا اندروں ساڑی کسے ماں نے چلو چیا گیا آج کاج کے خدیجہ ہوندی نا اپنے ہتھانال اپنی فاطمہ نو الوداع کر دی آج کاش کے ختیجہ ہوندی آج دی دینو آپ اپنے ہتھی الوداع کر دی او آواز سیدہ فاطمہ نے بھی سن لی تے میرے پاک محمد نے بھی سن لینا صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ نو بھی امی یاد آگی سیدہ فاطمہ روئی جاندی ارے اپنے ابو دے گل لاگے نا سرکار نے آپ دی تھی دے سر تے ہاتھ رکھیا آؤ فرمان لگے بیٹی فاطمہ مینوں تیری امی نے جان لگیا بار بار کیا سی میری بیٹی فاطمہ ماں ختیجہ والا بھی پیار دینا میری بیٹی فاطمہ اے پہلا پیار تیری ماں ختیجہ والا پیار اے پیار تیری ماں ختیجہ والا پیار اگلا پیار میرے بابے محمد والا پیار اور سونے آئے پیار کر کے وکھایا میرے پاک محمد نے اپنی بیٹی فاطمہ دے نال میرے نبی دو تین دن بعد سیدہ فاطمہ دے کرے گئے میرے نبی دروازہ کھڑکا کے اندر جا کے میرے نبی تینوں ویکھن لگ پے نالے میرے نبی رون لگ پے آ فرمان لگے بیٹی فاطمہ تیرے تو بغیر تے میرے محمد دا گھر چ دل نہیں پیا لگدا نی بیٹی
بیٹی فاطمہ تیرے تو بغیر تے گھر ویلا ویلا پیا لگدا ہے نا. نالے میرے نبی نے ہاتھ چک لے دعا والے, اللہ سونے میری فاطمہ نو بھی میرے علی نو بھی اللہ اس جوڑے وچوں جنی اولاد ہوے اللہ میں تیری پناہ چ دے رہا. اللہ شیطان دے شر کو بچا لے, اللہ شیطان دے شر کو بچا لے. اینا پیار سی میرے پاک محمد نو او شام کوٹیاں کنا پیار ہے. ایک دن میرے نبی کسے دعوت گئے نا, سرکار دے سامنے روٹیاں بھی آئیاں, سرکار دے سامنے بوٹیاں بھی آئیاں. میرے نبی روٹی کھان لگیا, اپنے صحابی نو کہن لگے اے دو چار بوٹیاں لے لے, اے نال روٹی لے لے, اے میری بیٹی فاطمہ نو تے دے گیا نا. نالے میرے نبی رو پینا آپ فرمان لگے میرے صحابیوں محمد دی بیٹی فاطمہ بھوکھی ہوئے تے محمد روٹی کی میں کھا سکتا ہے نا. اوے بیٹیاں والے دل تے ہاتھ رکھ کے گل سننا, اوے بیٹی بھوکھی ہوئے تے باپ روٹی کیویں کھا سکدا ہے نا. او بیٹیاں والیاں نوں تے معاملے دا پتہ ہے نا. بندے دا دل کردا میں بیٹی نوں آویں شے لے دیاں, آپدی دھی نوں آویں شے لے دیاں, آویں شے لے دیاں. اج میرے نبی آکھیے میری بیٹی فاطمہ نوں پہلے کھانا دے کے آونا. اوے کون فاطمہ سن لو تے آندے نال مدینہ شہر اللہ جنہیں آئے نے مدینہ وکھا دے. ایک بار جیاں من کہہ چھڑو نا, اللہ جنہیں آئے نے رج رج کے مدینہ وکھا دے. سیدہ فاطمہ دی شان کیا سن دے, میرے نبی اچانک مدینے دے بازار اندر چلتے چلتے رک گئے نا, سرکار دے پیر رک گئے نا. صحابہ نام نے سرکار نے ہاتھ کر کے تبسم فرمایا. صحابہ کہنے لگے فدا کا بیوہ امی, ساڈا ماں باپ قربان جائے نا. آج اچانک ہاس کیوں بیجے نا. میرے نبی کہنے لگے میرے صحابیوں آج آسمان تو او فرشتہ زمین تے آیا ہے, آج تو پہلا کدی نہیں آیا تے نہ دوبارہ قیامت تک آئے گا. ایک باری سبحان اللہ دی آواز آنی چاہیے, ایسا جملہ سنان لگا اور سینے ٹھر جائیں گے, ایمان تازہ ہو جائیں گے. ایک کون فرشتہ ہے انہیں اللہ نے بار بار آکھیا کہ سونے اللہ میں نبی پاک دے شہر مدینے جانا ہے. ترلے ماری جاندہ ہے, ترلے ماری جاندہ ہے اللہ دے آندے اللہ سونے میں مدینے جانا ہے, اللہ میں مدینے جانا ہے. اللہ اے جنہیں آئے نے مدینہ وخا دے, ایک باری اونچی آنے کہہ دیو اللہ جنہیں آئے نے راج راج کے مدینہ وخا دے. اوے میں دساں مدینے دان کی سونا, اوے کر کر سونا جی جی سونا. اے دل کھچ دیا وانگ محبوبان دے, پیٹا بکریاں گاواں مدینے دیاں. اللہ مانن نو ہونا جی کرداں, اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. اور قلب جائی مدینے دے نا تو اور دل لگدا نہیں پاک ستانے اندر میری ساڑی جان مدینے دی جان اندر. اور وعدہ ہو جائے ساڑے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں. اللہ جنہیں آئے نے انہوں مکہ مدینہ وخا دے. سرکار آکھیں آج او فرشتہ زمین تے آیا, او فرشتہ پہلے نہیں آیا, آج آیا تے ترلے مار مار کے اللہ کو ترلے مار مار کے اجازتہ لیاں سو. اللہ میں مدینے جانا ہے, سبحان اللہ چل کے چھڑو.
وہ فرشتہ پہ ترلے ماردا مدینے جانا ہے مدینے پتہ نہیں مدینے ہے کہ تمہیں پتہ نہیں مدینے کی یہ مدینے میرے پاک محمد پاک نے صلی اللہ علیہ وسلم و سونے پورے دین دا بانی مدینے اوے رہبر شریعت مدینے اوے پیر طریقت مدینے او جندے تے 30 پارے نازل ہوئے ان دا مدینہ او جندے تے 114 سورتاں آئیاں ان دا مدینہ او جندے ہوتے 6666 ایتاں نازل ہوئیاں ان دا مدینہ او جندے سینے تے 540 رکوع نازل ہوئے ان دا مدینہ او جندہ ابو بکر یارے ان دا مدینہ او جندہ فاروق اعظم یارے ان دا مدینہ او جندہ عثمان و علی یارے ان دا مدینہ حضرت جندی جنت او جندے جایاں جنت دا بوا کھلنے اوے جے کردہ مالک جائے دروازہ تائیں کھل دے سرکار جان گے من تکل باب کون ہے بوے دے آ فرمان گے آنا محمد میں محمد اگو آواز آئے گی مما آکم تو اڈے نال کون نے آ فرمان گے میرے امتی میرے نال نے اسے ٹیم آوازاں آن گیاں اہلان سال مرحبان سانو آڈر سنگھ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک وارو واری سارے نبی آکے دروازہ کھڑکائی جان پر چاہتی بھی نہیں مارنی جے میرا یار آکے ایک بارا بوا کھڑکا دے دروازے کھول کے اسے ٹیم اگو سلوٹ مارنا ہے اہلان سال مرحبا تُسی بھی آ جاؤ تو انہوں میں جی آیا نو تے تو اڈی امت نو میں جی آیا نو اوے مدینے کونے اوے مدینے جنت دا مالک مدینے او جندے جایا جنت دا بوا کھلنے حضرت جی اون دا مدینہ اوے مدینے کونے حضرت صاحب اوے جنت دے نوجوانوں دا سردار حضرت حسن مدینے اوے مدینے کونے جنوں بیہ کے اللہ پاک 50,000 نو دعا فرما دیں گے وہ حضرت عثمان مدینے اوے مدینے کونے سید و شہدان سردار امیر حمزہ مدینے اوے مدینے کونے موسیٰ بن عمیر ورگے شہزادے اے مدینے اوے مدینے کونے حضرت جی میرے پاک محمد دے اور سونے دے 10,000 صحابہ بقیچے ستے پہ اوندہ نام مدینہ یہ فرشتہ بھی آندہ ہے میں مدینے جانا ہے مدینے جانا ہے مدینے جانا ہے اللہ کیا جا چلا جا آئیتے مدینہ مدینہ ہی کیتی جانا ہے اللہ تو ہمیں لے جائے مدینے جا چلا جا چلیا بھی پہلے باریں اس تو بعد تو نہیں جانا آج زمین تے پہلی بارہ مدینے پیر پان لگ گئے اوے میرے فرشتے ایک نواں پیغام لے جا اللہ جی کی پیغام ہے میرے یاد جا کے جتھے میرے جاندیاں نالی میرے سونے نبی نو بشارت دے دی سونے عام تو انہوں مبارک ہوئے سیدات النساء اہل الجنہ تو آڈی بیٹی تو آڈے لخت جگر تو آڈے دل دا ٹکڑا حسن تے حسین دی ماں شر خدا دی زوجہ محترمہ خدیجہ الکبریٰ دی بیٹی او سن لو تیانل اوے سن لو سردار عبدالمطلب دے لڑی وچوں اوے سردار ابو طالب دی نون حضرت علی المرتضی حضرت علی المرتضی دی امی سیدہ فاطمہ بنت اسد اون دی نو ایندہ نامی فاطمہ اللہ قیام آج تو بعد تیرے اللہ دی طرفوں بشارت خوش خبری ہے اوے سبحان اللہ دی آواز باروں تک آنے چاہی دیئے آکیا پہلی باراں چلے ہیں تے نواں سنیا نہیں جا کے میرے یار نو آکھی آج تو بعد اللہ نے لکھ دیتا ہے تیری بیٹی میں جنتیاں عورتوں بھی سردار بنا دیتی ہے کیوں بھی کسے نبی دی تید مقدران تے اعزاز آئے 1,24,000 نبی حضرت صاحب اتھوں تک سانوں تے نبیاں دیں تیاں دے ناموں دا بھی نہیں پتا مقدر اپنے ہر بندے دے بلو نصیب اے میں مومن اے میں گل آگی
ایک اور گل بھی سن لو، ایم نصیب تو گل یاد آ گئی. ہر بندے دے مقدر اپنے اپنے ہوندے جی. بعض دکان جنہ کوئی ایسا ملازم ہوتا جن دی برکت ہوتی، بعض دکان جنہ ایسا کوئی ملازم ہوتا ہے جن دی برکت ہوتی. بعض گھر دے اندر کوئی ایسا بیٹا دھی ہوتی جن دی برکت ہوتی. بعض گھر اندر نہ کوئی ایسا ملازم ہوتا ہے، ایسی نکرانی خادمہ ہوتی ہے جن دی پر اللہ تعالیٰ رحمتاں دے بوئے کھول دے. بعض مسجداں اندر نا کوئی ایسا خطیب ہوتا ہے، کوئی ایسا امام ہوتا ہے، کوئی ایسا خادم ہوتا ہے، کوئی ایسا نمازی ہوتا ہے، کوئی ایسا نمازی ہوتا ہے کن دی برکت ہوتی ہے. یہ رب دا نظام ہے، یہ ہوندیاں اوہی جانے کہو سبحان اللہ. لیکن نبیاں دیاں اور بھی بیٹیاں سی نا، ایک کو بھی تے نبی سے جن دی بیٹی روم دی دھرتی تے این تری ہندا دوپٹہ این ہلیا، اللہ نے قرآن بنا کے اپنے یار دے سینے تے اتار دیتا سی. لیکن آکھیا میرے صحابیوں ہسیا اس واسطے میرے تو پہلے آدم علیہ السلام نبیاں دے بھی باپ نے، اور سارے انساناں دے باپ تے ہیں نبیاں دے بھی باپ، لیکن اون دے حصے جے بھی اے احساس نہیں آیا. میرے تو پہلے نوح علیہ السلام سب تو پہلا نبی، اللہ دے نبی نوح پیغمبر جن نے 950 سال بعد کی تھی، 1750 سال اینا دی عمر 80 بندے ٹوٹل مسلمان بنے. اے احساس اون دے مقدرہ جے بھی نہیں آیا. میرے تو پہلا ایک ایسا نبی آیا جن دا نام ابراہیم علیہ السلام ہے. اللہ نے کہہ دیتا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ. میں جیویں جیویں اشارہ کردا گیا میرا یار لبیک لبیک کہندا گیا، لیکن اے ذات اون دی قسمت جے بھی نہیں آیا. میرے تو پہلا ایک اللہ دا نبی انہوں زندہ آسمان تے اٹھایا گیا، آسمان تے جا کے فوت ہوئے. اون دا نام ادریس علیہ السلام. اے ذات اون دی قسمت جے بھی نہیں آیا. میرے تو پہلا ایک ایسا نبی ہے اون نے زمین تے جنیاں گلاں کیتیاں اللہ نے انیاں پسند آئیاں. اللہ نے 100 اکھاں چک میرے والے اے اللہ دی مقدس کلام چنگ اینی دفعہ کسے نبی دا نام نہیں، اس نبی دا نام 133 مرتبہ اس نبی دا نام اللہ دے قرآن چے ایندہ نام موسیٰ پیغمبر ہے. وَقَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیمہ. یہ اعزاز ان دے حصے چے بھی نہیں آیا. میرے تو پہلا ایک ایسا نبی آیا ہے، ایک میرے تو پہلا ایسا پیغمبر آیا ہے اللہ نے ایندہ نام آسمان تے آپ رکھی ہے. اے حال نبی ماں دے پیڑ چیا اللہ نبی پہلوں بنا دیتا ہے. نال آکھیا نبی بھی ہے، آکھیا سردار بھی ہے، نام ہی میں یحییٰ رکھی ہے. لیکن اے اعزاز ان دی قسمت سے نہیں آیا. اوے میرے تو پہلا ایک ایسا بھی نبی آیا، میرے تو پہلا انہوں زندہ آسمان تے اٹھا لیا گیا، حالے بھی زندہ ایک قیامت دے لاگے زمین تے آئے گا. ایندہ نا عیسیٰ پیغمبر اعزاز کسے دے مقدرہ جے نہیں آیا. اعزاز آیا میری بیٹی فاطمہ دے مقدرہ جے آیا. آدم علیہ السلام تو لیکن آخری میرا امتی پیدا ہوئے گا. جنیاں بھی عورتاں ہون گیاں، نبیاں دیاں تیاں بھی، ولیاں دیاں بیٹیاں بھی، شہیداں دیاں بیٹیاں، اوے بڑے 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 سرداراں دیاں بیٹیاں آن گیاں. پر اعزاز ملے ہیں اونا ساریاں تے سرداری ملی ہے تے میرے پاک محمد دی بیٹی فاطمہ مل گئی ہے. کیوں بھی شان ہے کہ نہیں بولو. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ سخی بڑیاں سن، بڑی سخاوت کردیاں سن. ہوں تے جنہیں ساڑیاں ماواں بہنوں نے تے پاویں رولا پائی جاؤ بھی کوئی کوکا لا کے مسیتے کر دیو لینڈر پان ہے، کوئی والیاں لا کے بھیج دیو، ٹوٹیاں تے ٹیل نام نہیں. پاویں نے انہوں جنہ مرضی ڈرائی جاؤ نا کی مجال ہے جے کانٹے لا کے دے دے، کی جنہ مرضی ڈرائی جاؤ بھی جنم جے سب تو کڑیاں اینا سرنا ڈانگاں پہن گیاں باں باں پیو سب تو زیادہ جنم جے. اور حضرت جی میں اپنا گل کر سکنا
حضرت جی کدی سوچی بھی نا نبی پاک دی حدیث ہے میں جنم جے جھاتی ماری تے گھڑیاں عورتاں سڑدیاں پئیاں فرشتے آن پہ ڈانگا پھیر میں کہا جی گل کی آگیا سونے ادھر میرے والے ویکھو سن لو میری ماواں بہناں اللہ کہن لگے سونے اس واسطے ڈانگا پہ گھڑیاں پھردیاں نے گھڑیاں جہنم دے نظر آ رہی نے انہاں دی آڑ ہی کھوندی آ جنہوں سمجھ آئی کہے سبحان اللہ انہاں دی آ جبنی کھوندی جتھے چار بہ جان گلے کوئی لوڑ نہیں اشتہار لاؤں دی بس چار بیویاں گل جل کرو تے شاموں پہلے سارے شام کوڑ جے کر کر آئے پیغام پہنچے ہوئے کوئی لوڑ نہیں سپیکر سے اعلان کرن دے انہیں ہیں نہیں ہو کڑو گل سنی ہو ہیں ہو گل سنی او انج ہو گئے تے نال سرکار آکھیا اگلا گناہ اے آ ایک تے آ زبان بڑی واضیاں نے تے اگلا گناہ اے آ بھی خاوندیاں نہ فرمان نبی پاک دی حدیث پاک نا انہوں سمجھو حدیث پاک کی میں اے قرآن میرے ہاتھ چے حدیث پاک کی میں او سن لو سرکار آکھیا بھی ساری عمر اینوں تسی سونے دے اتے بھی بٹھا دے ہونا ایک دفعہ ماڑی جو کمی ہو جائے یعنی آکھنا ہے جس دن دی میں آئی ہیں میں دے دکھی مر گئی اور ہوندہ بھی انہیں کہ نہیں ہوندی اے نبی پاک نے فرمایا اس واسطے نا تسی بھی سخی بن جو میریاں ماں بہن سیدہ فاطمہ اینیاں سخی ایک عورت آگے نہ بوا کھڑکا ہے سیدہ فاطمہ دا بوا عثمان لئی کہہ دیو حضرت علی المرتضیٰ نا شرے خدا بھوک لگی سی بچیاں نوں بھی آپ نوں باہروں کوئی ایک دینار لے کے آئے جویں بھی لے کے آئے کما کے لے آندا وہ جس ٹائم نہ دکان تے لگایا نا یہودی سی دکاندار بولو کون سی گل بڑی سنن دکاندار کون یہودی انہیں کہہ لا بھی بھائی آٹا دے جون دے یہودی وے کی آندا ہے تسی نبی پاک دے دماد ہو سبحان اللہ تواڈے گھر نبی دی بیٹی فاطمہ تواڈے گھر ہے نا ہاں جی میں الحمدللہ نبی دی بیٹی فاطمہ میرے گھر ہے میں نبی پاک دا دماد ہاں یہودی کی بیان ہے واہ تیری قسمت پیسے بھی لے جا جننے چاہیے دانے بھی لے جا سبحان اللہ چل ہوں جائے نا مولوی گوشت لین لی تے کسائی نے جڑے سارے اکھ بچا کے مولوی چھاپ چ پاؤنے مولوی صاحب نو پٹی لاؤ دیکھو جی مولوی صاحب دی مل لگی اللہ یقین جانو یہودیوں نے کہا تو نبی دا دماد ہیں سبحان اللہ تیرے کو میں پیسے نہیں لینے کدی مولوی صاحب نو کپڑیاں دا سوٹ دے کے نا جتی دے کے نا آکھا جی مولوی صاحب سی امام جے جو تسی پیسے نہ دیو تے توانوں مولوی دکان تو لے کے کر دکران دعاواں دے انہیں کوئی شاپر کھولے گا تسی سوچ نہیں سکتے آج جڑی دلوں دعا نکل دی دلوں دعا مولوی صاحب نے کدی من آٹا آپ لے کے آؤ رات دے طریقی آٹا چکو لے آکے مولوی صاحب کو کھڑکاؤ قاری صاحب آ من آٹا میں پیا کے لے آندا ہے توڑے بچیاں واسطے یقین جانو عرباں دی بھی وہ دعا نہیں جڑی مولوی ایک من آٹا بچیاں واسطے ویکھ کے تینوں دعا دے انہیں کہا نہیں تسی لے جاؤ شرے خدا گیا صدقہ آل محمد تے حرام ہے اور بولتے انہیں کہا لی میں کدو آکھیا صدقہ ہے میں تے محبت اظہار کیتا ہے توفہ تن لے اچھا ٹھیک پھر بھی آکھیا فاطمہ ایلا پڑھو آٹا بناؤ سیدہ فاطمہ آٹا بنا کے نہ تے ناری اپنے ابو نو پیغام کا لیا ابو جی کرے آیا جی سرکار سامنے روٹی رکھی کہنے لگے ابو جی پہلے ٹھہر جو گل سن لو تو انہوں بلایا تاں واسطے ہیں اے ماجرہ بنے ہیں ہون دسو کھائیے کہ نہ سرکار آکھیا بسم اللہ پڑھ کے کھا توفہ بسم اللہ پڑھ کے کھا لو تینا بار بوا کھڑ گیا ایک سوالن آکھیا نہیں فاطمہ پکھیاں روٹی دے حسن تے حسین پکھے بیٹھے اوے آوی پکھیاں اوے کیسی سخی سیدہ فاطمہ تو زہرا ایسی سخاوت کرنا لی کتھوں لب سک دیئے پکھا بیٹا
آ بھی بھکھیاں روٹی چوک کے باہر دے چھڑی کہو سبحان اللہ واہ ٹائم واہ وقت وفا نہیں کی تھی حالے گلاں تے بڑیاں سن میرا ذہن سی کہ میں اخیر تک سیدہ فاطمہ تو زہرا دے لادی لین تکرا بیان کردہ پر ٹائم نے وفا نہیں کی تھی وآخر دعوانا الحمدللہ